بسم الله الرحمن الرحيم ولهم كل وليك الحجة ابن الحسن صلى الله عليه وعلى آبائه في هذا الصاد وفي كل الصاد من صاد ليل النهار ولي وحافظ وقائد وناصر وذليل وعين اختار اسكنه وزكة وانبت بطيه في طويلا يا رب محمد وآل محمد صلى على محمد وآل محمد واجل فرجك يا محمد مالك الا ذكر پاک قبول فرما آمين بابن دا فرش ادا وچ آیا لنگر نیاز اپنی بارگاہ وچ قبول فرما مال رزق دی برکت عطا فرما بابن کو صحت و سلامتی عطا فرما سیرت یوں شاد زبان وچ کلام وچ اثر عطا فرما اسیر فرما مومنین جڑے بیمار ہیں صحت دی کلی عطا فرما بے اولاد مومنین کو اولاد نرین عطا فرما مومنین نہ ٹرایا اللہ کریم دی نوکری میری نوکری اپنی بارگاہ وچ قبول فرما سارے حقیقی وارث امام زمانہ دے ظہوری تاجر اللہم صلی علی محمد و آل محمد واجب فرج کہ میں آل محمد صلوات کلام دے وانگ پڑھو اللہ اسکر دے پینگے دے کول آ کے جملے علامہ شستری دے
انہاں فرمایا اکبر دی لاش جا کے صبر کرن والا حسین قاسم دی لاش دے ٹکڑے جا کے صبر کرن والا حسین عباس دے تازو جا کے صبر کرن والا حسین جڑے ویلے اصغر دے پینگے دے کول آئے نا نکے جے پتر دے منہ تو کپڑا ہٹائے خشک لبن تے پائیے مظلوم دی نگاہ مظلوم دے ہنجو لڑیاں اصغر دے چہرے تے آ پئیے اکھاں کھولیاں بابا رو نہیں اے جاں میں جیندا ہاں واہ بھائی واہ شرم نہ کر شرم نہ کر دو بہن تے اے جھولیے تک پہنچاواں بابا میں تو نہ سمجھدا بابا میں کو چاہ کے گنواں میں اکبر دی جوانی پڑھدا میں عباس دے بازواں دا آسرا پڑھدا حسین پتر کو چاہے چند قدم مظلوم چاہے اصغر دی ماں دامن لپے مولا ایک دفعہ روکو آئے حسین علی اصغر دی ماں پتر پیارے ولا آگے میری اوکھے سوکھے نبوے سی آدھی مولا ایک اصغر لکھ اصغر اومن تیری جنتی جا صدقہ مولا تیرے ہم کمینے دشمن اے حالت دی تو اصغر کو گھن گئے میدان ارسن ماں تو چھپا کے گھن لے تیار کراؤں تیری فوج تا ایک چھوٹا نیا سپاہی بڑا کے لے ہوں اصغر دی ماں اصغر گدہ علی دا خیمے بی بی گھن نہیں گئے عزدار یہ لاب سمجھائے اصغر دا چولا لہا کے اصغر گلو چولے پوائن میں نہیں سائے حیرت تلی واسی چے بابا نبائی دی غربت پیو پڑتا بد پاسے نال میں نہیں سائے تلوار لئی اور دھال لئی اصغر دے ہتھ نال والا تو کنگی جے نہیں بیٹھیے تے بین کر کے آدھی بیٹھی اصغر آج میرا پیکا وطن ہو گیا باب میں کو مانگ کے پانی پلاونا پو گیا دیکھو پانی ضرور پلاوا ہا اصغر ماں دے غربت کو دیکھے اکبر گئے تلوار چا سنگا میرا بچڑا نہ تو تلوار چا سنگنے ماتم تیرے مذہب جائز ہے نہ تو تیر چا سنگنے ماتا تیری دادی بطول آکھے جو اصغر جنگ نہیں لڑی ماں دے ہتھ تو بولے اماں خبر نے جڑے ویلے میں جنگ کرنی ہے دادی بگیا چھوڑ دے سی واہ بھائی واہ اے تیرے واسطے تے واہ بھائی واہ دل کے دراز ہوے ہاں بابا دادا نجف چھوڑ دے سی اللہ دارا تیار کیتا وارث دے ہتھ تو دتے میں جملے چھوڑ دتے مظلوم کربلا اصغر کو جا کے حیام تو بہ رہے انہ مسلمانوں دی پئیے نگاہ آدھر حسین قرآن میں لگے دی اندھے سیدہ دے قرآن نہیں ناتے کے قرآن دا آخری بھر کے اگر تھوڑی نظران چھ مجرے مانتا میں ہوں ایک گھٹ پانی دا دیو میرا اصغر پیاس ہے آدھر حسین پیاس آپ کو لگیے نام آسوم نہ کریں نہیں اپنے منہ منگے دیسو بگرنا نہیں میں وینچر کریں دا پیاں حسین لکھائے میرے پاسے ماحول بڑھاؤ تو نوین کرا اسرار پانی منگ دے لکھائے میرے پاس پانی منگ دے بابے دے ہاتھاں تو بول کے دے بابا تو حجت خدا ہے حجت درائے نے بابا تیرا حکم بجا ہے بابا تیرے حکم تو انکار نہیں ہت رفا انصاف نام بسا اکبر بھرا دے قاتلان تو کیویں پانی منگا بابا کوئی اکبر دے قاتل امامت ہے میری امامت نہیں بچدی پانی منگ ادے بابا حسد تے بلند کر آج میں پانی میں منسان جی میں دادی بطول حق منگا ہا امام نے حسد تے بلند کیتا ہے اے یس کر دے اللہ تعالی کو اے مسلمانو ہی کوئی پانی دا دیو میں ترائے دیئن دا پیاس جڑی ویلے اسکر پانی منگا ہے تیر آدے کو تیر ڈٹھائے نیزے آدے کو نیزا عمر ابن سعد اتھے فوج باقی پیوں دیئے اون خیمے چاہے جڑے خیمے تو حرمل بیٹھا اللہ اندھے تلام نہ کرے محول ہوئے تو میں وینا کرو آدے حرمل جلدی کا تیر کمان جا اسکر کو تیر مار این کمینے او تیر کمان چاہے جڑا بھج دے گھوڑیوں کو مارا ہوئے تیر تمام جا کے کربلا دے میدان چے بابا تیر کماون اچ پے ارادہ کیتے تیر چھوڑا ہاتھ کمبے تے تیر ٹھہر پے دوجی دفعہ تیر کماون اچ پے ہاتھ کمبے تے تیر ٹھہر پے جڑے ویلے تریجی دفعہ تیر کماون اچ بیٹھے عمر ابن سعد
پیر دی ٹھوکر ماری ظالم کیڑا وجہ تیر انداز ہوئے تری تیر تلے کو رجحان پیے اد ظالم آ گئے میں تیر چنگا تیر کچھ کدے نہیں اڈڑی کالی کلا تے اللہ جانے مائے یا پھپیے جڑی وین کر کے اجے جل جل مار میں نہ بولی نہیں بول سکدا سیدا رضی ہوئی سیدا رضی ہوئی اپنا تیر دے میرا سبھی دے ایک مینے اسے دیا لا تیر تیر کمان پائے کمان کو اتنی چک دیتی ہے سیدہ راضی ہوئی او مات میلاد کٹے بدل کو جا
ਕਮੀ ਨੰਦੀ ਆਵਾਜ਼ ਅੱਜ ਚਲਦੀ